مطالعے وہ بندے میرے نال روسن تے جنہ پہلی دفعہ گل سن لیو شاید بندے کوئی ششو پانچ چوسن نہروان دی جنگ او جنگ ہے جن دے امیر المومنین نے نماز پڑھن والے بندے قتل کیتے اوکے نثار شاہ جی اوکی گل ہے نہروان دی جنگ او جنگ ہے جن دے امیر المومنین نے نماز پڑھن والے بندے قتل کیتے ہیں جنہ بندے پتہ ہے انہاں جڑا وکھرا علم بنایا ہے نا چونکہ اے سفین چو نکھڑے ہے انہاں جڑا وکھرا علم بنایا اون دے تے لکھیا لا حکم الا للہ بے اللہ دے علاوہ اساں کسے دا حکم نہیں مننا تے او اللہ پیدا وما تشاؤون الا ان یشاء اللہ جو 14 چاہندے او میں اللہ چاہنا زندگی ہے زندگی فقط نماز نہ پڑھے چلو جڑے بندے پڑھ اللہ یہ فقط نماز نہ پڑھ دے یہ بندے رمضان دے روزے رکھ دے بجائے پریشانی یہ رمضان دے روزے رکھ دے علی بادشاہ قتل کیتا ہے تو اور پریشان کرنا نماز ہی پڑھ دیا روزہ بھی رکھ دیا انہیں کچھ بندے کعبے دے حاجی ہیں علی بادشاہ واقعی قتل کیتا سوال پیدا ہو گیا میں نماز پڑھ دیا یہ روزہ رکھ دیا تے حج کر دیا ملک رستم تے واقعی علی قتل کیتا ہے قرآن دے عزت کا سمے نماز پڑھ دیا ہے اور روزہ رکھ دیا ہے حج کر دیا ہے فقط دی ولاد قائل کوئی نہ جن دی ولاد اعلان پلانا دے ممبر تے محمد نہ کرے تے اللہ محمد رسالت قبول نہیں کرتا زندگی آلی توقع تو ڈھیر دو آگی آخری گال جی اس تو نے وقت تو نے ریس کو نے واپسی تے صحرائی چو میرے مولا دے گزرے جنگ فتح کر کے نا صحرائی چو میرے مولا دے گزرے صحرائی جو جہاں ہوندی ہے جتھا ریت دے اچھے تے جھکے ٹبے ہوندے اس دیر جو ٹائم دی میں گل پہ کرنا اس دور سولر سسٹم کوئی نہ اور تھل تے ہون تا بور ہو گئے موٹراں لگ گئے پیٹر لگ گئے اس دور رواج ہاں کوئی نہ اس دور رواج کوئی نہ ہون سولر لگ گئے تو ہون تا تھال تے موٹرنا لگ گئے ہیں جڑے بندے سفر تے ویندے آئے وہ پانی مشکاں چا اپنا نال ذخیرہ کرتے لے ویندے جیٹ تے ہار دی ڈاڈی گرمی آئی جڑا بندے کول پانی ذخیرہ آنا وہ پانی پی پی تے بندے کول پانی مک گئے چونکہ گرمی ڈاڈی ہے سیٹ تو لے کے پہنے تک بندے پسینے شرابور ہو گئے چہرے تے موت دے زردی آگئی دستار شاہ جی وجود کمبل لگ پئے بندے ایک بین الگلہ کرن لگ پئے جو علی دی اکھ لگ کے نمازی مارن روزے دار مارن حاجی مارن چنگے بندے مارن یہ اللہ دا عذاب پہ آندہ ہے جو اس صحرا وچ تسے پہ مردے ہیں پورے مجمع چو 5 بندے بول پہ تے سب تو نوتک دی محنت پوری ہے رب کعبہ دی عزت دی قسم یاد رکھیا ہے علی دی فوج چ بندیاں تاں سوچیا جو علی دی فوج چ ہر بندہ کمبر مزاج کوئی نہ وسے سیال کوٹ بھائی وسے سیال کوٹ زندگی ہے ہر بندہ علی شاہ جی ہر بندہ سلمان مزاج ہر بندہ سلمان مزاج کوئی نہ ہر بندہ ابو ذر مزاج سے زیادہ کوئی نہ ابو ذر گلہ کمبر گلہ سنی تو کمبر بھجدہ ہے مولا دے کول ہے مولا فوجی سوچ دے پہن توڑے اکھ لگ کے نمازی مارن روزے دار مارن حاجی مارن چنگے بندے مارن اللہ دا عذاب پہ اندر صحرا وچ تسے پہ مردے ہیں کمبری یہ گلہ کیتیاں تے امیر المومنین دے قدم رک گئے جہندے ایک چلیے تے بندہ لفظ تے بولے ویکھے میرے پاسے قرآن دی عزت دی قسم ہے فقط علی دے قدم نہیں رکے کائنات دی نبض تے علی دا ہاتھ آ گئے ہن چوگردوں آگی نتیجے تے چوگردوں آگی تسی فوج امیر المومنین ایک بندے والے پاسے ویکھیا مولا فرمایا کی سوچیں دے انہاں کہا یا علی کوڑ نہیں سمریں دے سوچیں دے یہ کچھ پہن جو تیرے اکھ لگ کے نمازی مارن روزے دار مارن حاجی مارن چنگے بندے مارن اے اللہ دا عذاب پہ اندر جو صحرا وچ تسے پہ مردے ہیں مولا فرمایا مرضی تواڈی ہے پسند تواڈی ہے چیز تواڈی ہے ارادہ تواڈا ہے دسنا تساں ہے میں پانی ایتھوں دیواں میں مدینے چ منگواواں یا جتھوں دا میں وسدا ہاں میرے نوکر پانی لے کے انہاں کہ یا علی پانی دے سکدے تے ایتھوں دے اور بندہ جو مدینے ویسی تے پانی لیتے آسی یہ دا مطلب تسا تا مرندہ ہویا نا یا علی دے سکتے ہیں تے پانی اتھوں دے صاحب کتاب لکھیا امیر المومنین نے سجی ہاتھ نال بیلچا چاہ کے تے کمبر دے ہاتھ رکھیا فرمایا کمبر جاسفا کر کمبر و جاسفا کی تھی ایک پتھر زائد تھے
امیر المومنین اپنا سجاد پتھر تے رکھے پتھر اپنی جا چھوڑیے جنہ بندہ لفظاں دی قدر ہوندی تے لفظاں تے بولیں ہزاراں دی تعداد وچ امیر المومنین دی فوج چاچا جی ہکو دا ہک پیالہ ہکو دا ہک برتن این کمبر دے ہتھ رکھ کے فرماندے کمبر اے تلے جا پانی لے آ تے میں فوج نو پانی پلواواں زندہ باد جے زندہ پانی لیا میں فوج نو پانی پلواواں کمبرا دا برتن لایا ہاں دے نال تے ایک دو ترائے نہ پورے 35 پوڑیاں میں تلے لتا جدا میں تلے آیا اتھے پانی کوئی نہ اتھا پتھر دبو ہے جنو جندرہ لگو ہے صحیح زیادہ جنو تالا لگو ہے جنو لاکھ لگو ہے آدھا کنجی میرے کول کوئی نہیں میں 35 پوڑیاں دا پد کر کے خالی برتن لے کے واپس آیا میں کہ مولا اتھا پانی تو کوئی نہیں اتھا تو پتھر دبو ہے جنو جندرہ لگو ہے جنو تالا لگو ہے جنو لاکھ لگو ہے مولا کنجی تو میرے کول ہے کوئی نہ جیڑا بندہ علی نو سوچن دا دی سب تو نوتگن اس بندے دے ساہ دی لوڑ نہیں جڑا بندہ کائنات دا اولی الامر حاکم علی نو سمجھے سرچہ میں تو میں نے دیکھیں قرآن دی قسم ہے کمبرہ کہ مولا کنجی میرے کول کوئی نہیں تو تالا لگوئے پتھر دبوا ہے آدھا میرے لفظ مکن دی دے رہی علی سجی اتنال اپنے امامے چو چابی چاہ کے میرے ہاتھ رکھی ہے 35 پوڑیاں دا پد کر کے 35 پوڑیاں دا پد کر کے وقت واپس آئیں جندرہ کنجی لائی وہ جندرہ کھلے جندرہ کھول کے میں دروازہ کھولے جدہ دروازہ کھول کے میں اندر آئیں اندر عجیب قسم دا ماحولا میں کیا جی ٹیک سفید رنگ دا تلاب ہے جندے سنہری رنگ دے کنارے وہ دے سفید رنگ دا پانی ہے ان تلاب دے کنارے تے سنہری رنگ دی کرسی ہے ان کرسی تے ایک جوان بیٹھا ہے جندے سر تے سنہری رنگ دا تاج ہے وہ دے پیرہ جاکوتی رنگ دی نالین ہے جدہ وہ دے چہرے تے میری دید پہ یہ نا ملک محسن میری زبان گنگی ہو گئی ہے وہ پانی دا برتن بھر کے میرے ہتھاں تے رکھے تے 35 پوڑیاں دا پد کر کے دا واپس آ کے امیر دے قدمہ چرا کے دا یالی پانی جانی تے فوج جانی پانی جانی تے فوج جانی پانی جانی تے فوج جانی حالت کریے سیٹ تو لے کے پہنے تک پسینے شرابورے چہرے تے موت دی زردی ہے وجود کمبدہ پائے ایک بندہ سامنے آکے دے کمبر تو تلے گیا ہمیں نا گرمی ڈاڑی ہے پسینہ کھارے تے نکات تو تیرا وجود کمبدہ پائے اے ہوا چلسی تے تیری طبیعت بحال تھی ویسی اس بندے گل کی تھی تے کمبر سجہت گرے بانچ پاکے تھکا دے کیا دے بندے دا پوتر بارے گل اے نہیں گل ہو رہے جاگنے سیال کو ڈالے گل اے نہیں گل اے نہیں گل اے نہیں گل ہو رہے کمبر دے گل چمائی پاکے دا میں نو دسنو او گل کریے کمبرہ دا میں نو اللہ دی وعدہ نیجت دی قسم ہے میں نو محمد دی نبوت دی قسم ہے میں نو علی دی فلا دی قسم ہے میرا عقل حیران ہے میرا دماغ پھٹ دا پائے میں نو سمجھ نہیں پہ لگ دی جے منگیا ہے او بھی علی ہے جے دیتا ہے او بھی